دی خاطر سر رل کے صلوات تلاوت کرو۔ بانیان مجلس دے مرحومین دی خاطر، اپنے میرے مرحومین دی خاطر، ملت دے شہداء دی خاطر، انہاں علی والیاں دی خاطر جنہاں دا پڑھن والا کوئی نہیں، اور بالخصوص سانے پشاور دے جتنے بھی مرحومین نے شہداء، انہاں دے درجات دی مزید بلندی دی خاطر واجب سمجھ کے صلوات تلاوت کرو۔ صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث من لا الہ الا وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بی دا بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جیسا ازدار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات اللہم نہایت واجب الاکرام بادشاہ حسین دے ماتمی زدار سادات وغیر سادات حضرت ارشاد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابدی طیب و طاہر نلین صاف کر کے اس دے تھلو رزق اکٹھا کرنا لے دلستین میں اپنا نام درج کرنا وعدہ وفا ہو گیا ممبر تیات جناب دے چہرے دی زیارت آمن دا مقصد مکمل آغاز کرتے ہیں طالب علم طفل مکتبہ موسم دے مطابق کی کوشش کردہ جو مجلس پاک پڑھن دی جڑا موسم ہے اس دے مطابق کی گفتگو کرنی تو میرا خیال ہے علی علیہ نے دسن دی ضرورت نہیں بھی کیڑا موسم ہے بڑی روحانیت نال مجلس پاک بابا جی پڑھ گئے جتھے جتھے موجود ہو اپنے اپنے حصے دا بول دیا ہوئے ہے تاکہ تھوڑے وقت زیادہ پڑھ سکیے پیمبر دا فرمان ہے بسم اللہ الرحمن الرحیم شعبان و شہری شعبان میرا مہینہ اگر جناب ہمت کی تھی تو بھائی اس میں مکمل پڑھ دیں بسم اللہ شعبان و شہری شعبان میرا مہینہ میں سوال کیتا میں کہ اللہ دا نبی میں کم پڑھیا لکھیا باقی ذاکرہ تو تیرے پتران دا مذاق خانہ سوال کرنا جتنا کہ میں نے پتہ ہے تھوڑی آمد تے ہوئی ہے ربیع الاول دے اندر اتنی توجہ مزید فرماؤ تھوڑی آمد تے ہوئی ہے ربیع الاول دے اندر تو ظاہر کیوں فرمایا ہے بے شعبان میرا مہینہ تو ظاہر نہیں آکیا بے ربیع الاول میرا ہے ربیع الثانی میرا ہے جمادی الاولیٰ میرا ہے جمادی الثانی میرا ہے رجب میرا ہے شعبان نو اپنا کیوں آکیا مجلس ماحول پہلے ہی بڑا خوبصورت ہے کروٹ لے جائے گا اگر تسا ہمت کر کے ساجہ تائید فرمائی جملے دی اللہ دے نبی دی آواز آئی حسین دا ذاکر ممبر تے کھلو کے ازاداران دس چاہ ربیع الاول چو محمد آیا ہے جس دین بنایا ہے شعبان چو محمد آیا ہے جس دین بچایا ہے مہربانی جناب سب کے جاؤ شعبان چو محمد آیا ہے جس دین ہے اچھا چلو ایک جملہ تھوڑا دیا مشکل ہے لیکن میرا خیال ہے مشکل کشا دے منن والے واسطے کوئی مشکل کوئی نہیں کوشش کردہ میں سمجھان دی شعبان شبیاں دا مہینہ ہے 15 بندے سمجھے ہو باقیاں نہیں سمجھا شعبان شبیاں دا مہینہ بابا ایک جملہ میں تبدیل کر کے آنا شعبان یو مہینہ ہے جن دے علی تے محمد پیکر بدل بدل کے آئے اچھا بولیو تسی اچھا بولیو چلو ایک جملہ ہور بھی آنا شعبان دی یکم نو آمدان دا سلسلہ شروع ہویا ہے اور 15 تک آمدان دا سلسلہ جاری ہو ساری دے یکم نو شروع ہویا ہے اور 15 تک آمدان دا سلسلہ جاری ہو ساری دے ہے پتہ نہیں قدرت دا کی حسن اتفاق بے جڑی یکم نو آئیے او بھی پردے دے اندر جڑا 15 نو آیا ہے او بھی پردے دے اندر اصلے کے نعرہ وقت ہے دورو دورو او وقت ادلے مارن تے ادلے رہ جاندہ ہے سارے رل کے ہون سونے پہ لگ دے نعرہ کر ذاکر نو میں ہمیشہ آنا بے داد تھوڑی دی گھٹ دیتی کرو ذاکر تے داد نال نہیں رج دے
تسی اٹھ کے بولو آدھے کھلوتا رہو آدھے ایک نہیں دو میں ہاتھ چاہ ذاکر دی طلب کدو پوری ہوندی ذاکر نو داد گھٹ دیتی کرو اپنے مولا دا نا ڈھیر سونا لیا میں تے مشورہ دینا مجلس دے وچ کہ تو زبان نو حرکت نہ دے سکیں مسکرا نہ سکیں کچھ نہ کر سکیں تے کم از کم تھوڑی تھوڑی سجے موڈے نو ہی حرکت دیندا رہیا کر اے بھی داد دا طریقہ ہے تاکہ موڈے والا فرشتہ لکھدا رہے اللہ میں گواہی پہ دینا اے بندے کل وی علی نال آن اے بندے اج وی علی نال اتنے آسان ہے نا اور سب تو جڑی آسان داد ہے نا سب تو آسان داد ہے وہ ایک ذاکر جملہ آکھے تو مسکرا دے مسائب والا منہ ہور ہوندا ہے فضائل والا منہ ہور ہوندا ہے اور جدوں ذاکر جملہ آدا پیا ہوے تیرے چہرے اتے میں مسکان جی ہوے مسکراہٹ ہوے جڑا تیرے سجے کبے بندہ بیٹھا ہے انہوں پتہ لگے وے جس دی گل پئی ہوندی اون دے نال کوئی ان دا رشتہ ہے چل میں حدیث پڑھ دینا تو مطمئن ہو جا تو میں حدیث پڑھ دینا 5ویں امام دی حدیث ہے 6ویں امام دی حدیث ہے پیو پترہ دی کٹھی حدیث اس واسطے جو پیو پڑھدا پیائی تے پتر جھولیے چائی راوی لکھ لیا جو پیو پترہ دی کٹھی حدیث ہے معصوم فرمایا جڑا بندہ ساڈا فضائل سن کے اٹھی کے کھلو روے تیری اپنی طلب ہے تیرا اپنا عشق ہے مولا دی یہ طلب نہیں تو اٹھ کے کھلوے اٹھ کے داد دے وے تیرا اپنا عشق مولا دی طلب نہیں معصوم حد کر دیتی اگر تجھے سارے کان دھر کے سنو مولا فرمایا جڑا بندہ ساڈا فضائل سن کے اپنی جگہ تے بہ کے ہور کچھ نہ کرے فقط مسکرا دے وے 6 مہینے دی نماز شب تو افضل ہے اتنا اجر ہوے تے بندہ سب تو جھولی چھن کے گھر ٹر جاوے ہن سونے پہ لگ دو بسم اللہ اللہم صلی اللہ علیہ وسلم دی بہتانیت زامن رسول دی آبرو تے پہرا بلال منبر تے بانگ دے وے ہرا دے وچ اللہ تے پہرا اج کنو دین دے مخالف دی ہر غلط گفتگو تے پہرا خدا خدا رہے نبی نبی رہے اور علی دا ہے انہوں تے پہرا اور دی طہارت دی انتہا ہے بطول بستر کو صاف کیتے نبی کیتے طواف کعبہ علی دا کعبے تے صدقے جاؤ اللہ تعالیٰ ذکر دا صدقہ دعا کرو کہ اس دی مشکلات بھی آسان کرے بی بی پاک دا صدقہ جدو پہلی باری ڈی ڈی خانے سے اٹھ کے میرے گرو بائی پڑھی آئی تو میرا طرح نکل گیا میں سمجھیا پین چکو ہے گرو بائی پڑھی اس داد لبی تو میں کہا نہیں یہ تھی اپنا بنا بی بی پاک میں تیرے واسطے خصوصاً دعا کی تھی بی بی پاک تیری مشکلات آسان کرے بسم اللہ بی بی اس عقیدے تے قائم رکھے اچھا جی مجلس دا ماحول بڑا خوبصورت ہو گیا اچھا جی شعبان دا مہینہ ایک کے قرآن ڈھیر سارے مہینہ ایک کے قرآن ڈھیر سارے آئے یکم شعبان نو حیا دا قرآن آیا نال نال بول دیا ہو ہمت کر دیا ہو یکم شعبان نو حیا دا قرآن آیا 3 شعبان نو کرم دا قرآن آیا جن دی چھت تے اللہ میں او نہ بولیا دکھ لگے گا 4 شعبان نو وفا دا قرآن آیا صدقے جاواں 4 شعبان نو فرنٹ والے دوست تسی ہمت کیتی کرو 4 شعبان نو وفا دا قرآن آیا 5 شعبان دی روایت گھٹ بندے نو پتہ ہے چلو میں پڑھ دینا 5 شعبان والے دیہاڑے غیرت دا قرآن سجاد آیا 7 شعبان والے دیہاڑے سخاوت دا قرآن قاسم آیا بزرگاں نو ہن اس جملے تے چھٹی گئی اگر کوئی جوان نہ بولیا تے او دے تے میاں صاحب دکھ لگ سی میں جوان کیوں نہیں تائید فرمائی 11 شعبان والے دیہاڑے حسن دا قرآن اکبر آیا تے جڑا قائم دی ریت ہے ہو تے سارے قائم دی ریت جن دے نام نال اٹھی نہیں او دے نام تے تیرا ہاتھ نہ بلند ہویا ارمان لگ سی 15 شعبان نو دھرتی تے قرآن دا قرآن آیا نقشبندی علی بڑی مہربانی اللہ تعالیٰ تھوڑے بھی عزت وقت اقبال اضافہ در بڑا سونا پچھوڑا 15 شعبان نو قرآن دا قرآن ہون تھوڑا امتحان ہے اے دے ویر شعبان دی ایک اضافی خوشی ہے جن دا کسے نہیں پتا میں وہ پڑھنی وہ تیری طلب تے اگر تو سنی تو میں پڑھ دے سا اگر تو تائید نہ کیتی
تو میں نے کیڑی لوڑ ہے موتی روڑن دی؟ 7 شبان دے دھیاڑے 2 خوشیاں، 2 خوشیاں 7 شبان دے دن۔ ایک تے حسن دی جھولی وچ حسن آیا ہے، حسن دی جھولی وچ حسن۔ اچھا چلو ایک جملہ آکھاں، عید ہر قوم وچ فرشیاں چ بھی ہے عرشیاں چ بھی، لیکن عرشیاں دی الگ ہے فرشیاں دی الگ ہے۔ میں سمجھاواں، چند چڑے نہ عرش تے یکم شوال دا تے فرش والیاں دی عید ہوندی ہے، تے جے چند چڑے کوئی بطول دی حویلی وچ وت عرش والیاں دی عید ہوندی۔ ہائے ہائے صدقے جاواں، یہ چند چڑے بسم اللہ، یہ چند چڑے کوئی سیدہ دی حویلی ہے وت عرش والیاں دی عید ہوندی ہے۔ میں جملہ آگ کے فیصلہ کرنا ہے تو تسی نال شامل ہوئے تو میں ہوئی سا پڑھسا، نہیں تو میں موتی آکھیا زمین تے نہیں ویٹنے، تسی اس معیار تے آ کے سنیا تو میں پڑھسا۔ 7 شبان دیاں 2 خوشیاں بھائی مقبول جی ذوالفقار جی، ایک تے حسن دی جھولی دے وچ حسن آیا ہے تے دوجی 7 شبان والے دھیاڑے منگنی ہے مولا عباس دی، اور 16 شبان والے دھیاڑے شادی ہے غازی دی۔ میرا دل ہے کسے بھی نہیں پڑھنا پورے شبان میں چ پڑھا ہے بھئی علامہ اقبال صاحب وہ ایک وائی تو نہیں سونا لگتا، یہ تھے ہاتھ مجلس سے چنگا نہیں لگتا۔ اچھا 7 شبان نو منگنی ہے عباس۔ چلو تمہید دا ایک جملہ آکھاں اور دے بعد مضمون شروع کر دے گا، جتنی تیری طلب ہوئی اتنا میں پڑھ دیاں گا۔ 40 ہجری 21 رمضان امیر المومنین دی شہادت، 7-8 مہینے بعد سینی وطن تے واپس آ گئیاں، مغموم راندیاں پریشان راندیاں۔ 7 شبان والے دھیاڑے 41 ہجری نو حسن بادشاہ کول حسین آئے، اتنی تمہید آئی، حسن بادشاہ کول حسین آئے۔ او جتھے جتھے تائی لوگ پھیلے ہوئے دور دور تک سارے مجلس سے رویا دی، حسن بادشاہ کول حسین آئے۔ نوجوان بھائی تسا ڈھیر توجہ کرنی، حسن بادشاہ کول حسین آئے تے فرمایا اے پورا گھر مغموم پریشان ہے تے کوئی خوشی دا اہتمام کریے تاکہ پورا گھر خوش ہوئے، پورا گھر خوش ہوئے۔ دوویں بھرا ایک دوجے نال مشورے مشغول ہو گئے۔ حسن بادشاہ کیا کیڑی خوشی دا ارادہ ہی؟ حسین کن تے منہ رکھ کے مسکرا کے آکھیا بابے دیاں شکلاں لا جوان اے غازی نو سیرا نہ پاویے۔ ہائے ہائے ہائے، بابے دیاں شکلاں لا جوان اے غازی نو سیرا نہ پاویے۔ حسن بولے فرمایا ترکیب تے بڑی اچھی ہے، مگر عباس دی عصمت دے مطابق کوئی دلہن بھی ہوئے۔ ذاکری تاریخ نال پیار کرنے والے لوگ میری نظراں دے سامنے، عباس دی عصمت دے مطابق کوئی دلہن بھی ہوئے۔ شبیرہ کیا ہے نا کون؟ فضل بن عباس بن عبد المطلب دے ویڑے دے وچ ایک عزت دار بی بی ہے جس نو راتی آ کے ماں مہندی لا گئی ہے۔ ہائے ہائے ہائے، جنو راتی آ کے ماں لطفہ سی مجلس پڑھندا، جنو راتی آ کے ماں مہندی لا گئی۔ دوویں بھرا چلے، زمین انہاں دے قدم چومنے شروع کیتے۔ اے تے قدرت دا قانون ہے بے لڑکی والا ریڑی والا کیوں نہ ہوئے، لڑکے والا بادشاہ کیوں نہ ہوئے، رشتہ منگن توڑ آندے۔ حسن اور حسین دوویں چلے۔ اگر اے مجمع اتھائی ہے بانیان دے سب بچھانے شک نہیں، اللہ تعالیٰ انہاں دے بختاں چ ہور اضافہ کرے، تھوڑے بانے شک نہیں، میرے پڑھنے شک نہیں۔ تے اس جملے تے مجلس مکمل ہے۔ حسن اور حسین چلے، میرے نوجوان بھائی، حسن اور حسین چلے، فضل دے دروازے تے آئے۔ فضل دے دروازے تے آ کے دکل باب کیتی، فضل آپ دروازہ کھولیا، حسن دے چہرے تے دید، حسین دے چہرے تے دید، ودوہاں سرداراں دے پیراں تے ہاتھ لا کے اوہ ہاتھ چہرے تے مال کے پیادہ ہے۔ واہ اللہ، فضل دے مقدر دا ثانی کوئی نہیں، ہونے مسلے تے بے کے میں اللہ تو جنت پہ منگدائی، 2 ونڈن والے ٹور کے میرے بوئے تے آ گیا۔ کنجوس ہے وہ بندہ جندہ ہاتھ اٹھ سکدائی تو سائید نہیں فرمائی، 2 ونڈن والے ٹور کے جزاک اللہ۔
والے مولا تھن سے تو سلامتی عطا کی. دو ونڈن والے ٹر کے میرے دروازے تے آ گئے. اگر جی سائی میں نوکری کرا, دو ونڈن والے ٹر کے میرے بوے تے آ گئے. دو ونڈن والے ٹر کے میرے بوے تے آ گئے. جزاک اللہ. دو ونڈن والے ٹر کے جنج پڑھدا پیا نیوندرے دی اجازت ہے سارے دے سکتے. دو ونڈن والے ٹر کے میرے بوے تے آ گئے. تسی حکم دیتا ہے مقرر تے میں اے دے بدلے چ ہن اگلا جملہ بھی کنجوسی نہ کراں پڑھدا جاواں. دو ونڈن والے ٹر کے میرے بوے تے آ گئے. میں جملہ سنبھالیا ہے. شبیر دی داڑھی چوم کے آدا ہے میری تے مرضی بن گئی ہے میں تے جنت دا بھائی وال نہ بناواں. ہائے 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 میں تے جنت دا بھائی وال نہ بناواں. بھائی وال نہ بناواں. ہاتھ بننے حسن مولا کوئی کم آئی تو میں نے حکم کرو. مسکراتے دے یار مسکراتے دے. کوئی کم آئی تو میں نے حکم کرو. فرمایا نہیں کم میں آئی تو آیا بھی میں نال رہو گلنا نال رہو. حسین کے پاس ویک کے پہ بادشاہ اگر کوئی امر آئی تو میں گل بلاؤ نوکر گل کے. شبیر فرمایا نہیں غرض بھی میں آئی تے آیا بھی میں آ. غرض بھی میں آئی تے آیا بھی میں. عقیدے دی چھانڑی لاؤں آج ہمت کرو. غرض بھی میں آئی. حسین آکھیا غرض میں آئی. حسن آکھیا کم میں آئی. حسن دے کم تے چپ رہی ہے. جدوں شبیر آکھیا نا غرض میں آئی تے آیا میں آ. قدمہ تے ہاتھ لا کے آدا بادشاہ کریم جو ہے نوکر نو عزت دین توڑ آیا کھلائیں ورنہ تین میرے نال کیڑی غرض ہے. نبی آکھیا حسین اللہ دی غرض ہے. ہائے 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 تین میرے نال کیڑی غرض ہے. اے حق کا جڑا ہون ادا کیتا تو تے آپ اللہ دی غرض کیویں تشریف لے آندی نے. میں دساں بے شرفا رشتیاں دیاں گلاں کیویں کر دے. شبان دا صدقہ اللہ ساریاں دیاں دھیاں دے مقدر نیک فرماوے. شبان المعظم دا صدقہ اللہ سب دیاں بیٹیاں دی عزت دی حفاظت فرماوے. انہاں دے مقدر نیک فرماوے. لفظاں دا پیاں شرفا رشتیاں دیاں گلاں کیویں کر دے. میرے ال ویکھنا بھی جملہ میں سمجھا کے جاواں. شرفا مرشد رشتیاں دیاں گلاں کیویں کر دے. حسن بول کے پیا دے نے تیرے کو ایک عزت پہلے بھی ہے. تو ساڈے پیو علی دے اسرار و رموز سمجھن والا شی ہے. میرا دل ہے میں تیری اس عزت نو دگنا نہ کراں. آدھے مولا کیویں ایک گل کر کے حسین علی اشارہ کیتا نے اگلی گل تو کر. شبیر مسکرا کے فرمایا میری مرضی بن گئی ہے. اپنی عبادہ ایک پلو حسین نے ودھایا ہے. فضل دی عبادہ ایک پلو نپ کے دوویں پلو قریب کر کے شبیر آدھے میری مرضی بن گئی ہے میں تیرے شجرے دی رسی نو علی دے شجرے دی رسی نال گڑ نہ چ مارا. ہائے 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 میں تیرے شجرے دی رسی نو. مجلس شام تے راسی میں مجلس منفرد پڑھوں. شجرے دی رسی نو علی دے شجرے دی رسی نال گڑ نہ چمار. فوراً سمجھے قدمہ تے ہاتھ لا کے پیا دے بسم اللہ. علی دے تے 18 پتر نے. کیڑے بھرا واسطے عزتاں بخشن آئے ہو. ایک بندہ بھی بولے اس جملے تے میں راضی ہاں. تو بینر باہدے چ بنایا ہے. نوجوانہ فیس بک دے اوتے پوسٹ باہدے چ اپلوڈ کیتی ہے. لیکن سب تو پہلے جملہ کریم کربلا کے تسی حیران ہو جا سو جو حسین دے منہ چوں سج کے نکلیا کیڑا سونا ہو سکیا. کیڑے بھرا واسطے عزتاں بخشن آئے ہو. شبیر فرمایا بسم اللہ الرحمن الرحیم. اما دی دعا سلطان وفا. سارے قرآن پڑھے اما دی دعا سلطان وفا. اور جگہ کیڑے دیہڑے برات لے آسو جانج پڑھوں میں کیڑے دن مہربانی سرکار کیڑے دن برات لے آسو. فرمایا 16 نو میں غازی نو سیرا پا کے تیرے ویڑے چ لے آسو. دن رکھ کے شبیر واپس آئے. ایک گل یاد رکھے ہے جڑا جانجٹ سہ جاوے وہ بندہ بھوکا رہ جانا. میرا خیال ہے عقل مند واسطے اشارہ کافی. بیدار رہو.
واپس آ کے شبیر ویڑے نو دسیا میں غازی دے دن رکھیا جتنا بڑا گھر ہوئے اوڈے وڈے تمام ہوندے شادی دی خوشی ہے حسین دی حویلی مقام سدرا وانگو فرشتیاں سجائی ہائے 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 فرشتیاں سجائی فرشتیاں ایک ایک لفظ میں تول دے ہوئے پرکھ دے ہوئے فرشتیاں سجائی کڑ تیاریاں فرشتے ہوئیاں کڑ تیاریاں ارشتے ہوئیاں اللہ دی آواز پہ آندی ہے جبریل جنت دے سرداراں دی اماں دے نویکلے پتر دی شادی ہے ہائے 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 جنت دے سرداراں دی اماں دے نویکلے پتر دی شادی ہے تے میری انہاں نال ایڈی سونی پہ نبدی ہے میرا دل پہ کردہ ہے خرچہ میری توحید کرے خرچہ میری وحدت کرے خرچہ میرے خدا اپنے خزانے جو پیدا ہے خرچہ میری وحدت کرے جبریل ہاتھ بن کے پیدا ہے اللہ تھوڑا تھوڑا ڈھیر ڈھیر یا بہت ڈھیر کتنے بول سو کتنے تائید کر سو میں نہیں جاندا اللہ دی آواز پہ آندی ہے جبریل گھبرا نہ جتھے ایک لگنا ہے اوتھے لاکھ لاکھ غازی کوئی نت سیرا پاوڑا صدقے جاواں جتھے ایک لگنا ہے اوتھے لاکھ لاکھ غازی کو نت سیرا پاوڑا 16 شعبان دا دن چڑھیا آیت الکرسی دے مالکاں دے وہڑے دے وچ کرسی لگی کوئی تے ہووے جڑا انہاں لفظاں دی قیمت دے آیت الکرسی دے مالکاں دے وہڑے دے وچ کرسی لگی عرشی لباس عرشی نالین پا کے اس کرسی تے بنرا بیٹھا حسن تے حسین آیات دا سجیا ہویا سہرا چاہ کے ہائے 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 وجہ اللہ چہرے تے رکھیا وجہ اللہ چہرے تے رکھیا وجہ اللہ چہرے تے رکھیا چہرے دے نال سہرا رکھیا سر چاہو میں جملہ آکھاں چہرے دے نال سہرا رکھیا عرب دے وچ موسم گرم ہوندا ہے ٹمپریچر زیادہ ہوندا ہے میں جنوری وچ گیا ایتھے شدید سردی آئی تے اوتھے اے سی چل دے پیا آپ اندازہ لا لو جو کتنی گرمی ہو سی اے ٹینٹ کیوں لایا بانیان مجلس تاکہ دھوپ تھوڑے تے نہ پہنچے اس واسطے اس تو سوکھا میں جملہ نہ ہی سمجھا سکدا اس ماحول دے وچ شبیر گھر تو باہر آ کے عرش ال ہاتھ ودا کے پیا دین بدل دا ٹکڑا ذرا نیواں ہو نیواں ہو نیواں ہو نیواں ہو جدوں شامیانے جتنا قریب آیا بدل دے ٹکڑے تو آواز آندی ہے وساں فرمایا وس نہیں ہٹ کر کے تے میں تینوں حکم پیا دینا تھلے جنج ٹردی سی اوتے چھاں کردا ہائے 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 تھلے جنج ٹردی سی اوتے چھاں کردا عرب دے کچے راہ ایک جملے دی خبرنی میں قیمت چاہنا ذوالفقار بھائی مقبول صاحب میں دی میں قیمت چاہنا اس جملے دی پی رہا ہوں اس لفظ دی نوجوانہ سکلین برا قیمت دی وے ہے جیڈی وڈی جنج ہوئے اوڈے وڈے کمی آندے جیڈی وڈی بارات ہوئے اوڈے وڈے کمی آندے اوڈے وڈے منگن والے آندے اے جتھوں دے وسدے آن اوتھوں دے کمی غازی دی جنج منگن آ گئے ہائے ہائے جتھوں دے وسدے آن عرب دے کچے ران اس لفظی جوانہ قیمت دی ہے عرب دے کچے ران تے کچے راواں اوتے بندے چھنکا کر دین تاکہ دھوڑ نہ اڑے ہن میں ہور کیویں سمجھاواں جیندے پیراں چوں زمزم نکلی آئی او برات دے رستے تے چھنکا ودا کردا جندے پیراں چوں زمزم نکلیا وہ برات دے رستے تے چھنکا ودا کردا حسن اور حسین نے مہربانی بزرگو آفتاب امامت عباس کمرے بنی ہاشم کمرے بنی ہاشم جنج گھروں نکل دی پئی فرش تے نہیں عرش تے آسمان تے خوشیاں دے شادیانے وجنے شروع ہوئے مسرتاں دھمالاں پانیاں شروع کیتیاں جبریل و امی ویو الہام دیاں مشلاں لے کے مدینے دی سرزمین تے لتھا
تسی جنگ تے پھل سٹ دے ہو، قرآن ایتاں نثار کرنی ہے شروع کی پیاں۔ اس عزت دار ماحول دے وچ بندہ گھر تو باہر پہ نکلدا ہے، کان القمرو بین الشمسین، دو سورجاں دے درمیان ایک جن ودا ٹردا ہا۔ نہیں سمجھ نہیں آئی تینوں؟ ایتھے حسن ایتھے حسین، اچھا جتنا لگ ہوئے لگ دے اتنیاں دولے تے ویلاں دے دے دا علی 20 علی 100 علی رشتے مطابق، اے جملہ میری زندگی دی قیمت اساسہ ہے میری زندگی دا جڑا جملہ میں ہون پڑھوں۔ غازی دی جنگ باہر آئی، باہر بی بی علیہ بلایا، کنوں؟ عبداللہ ابن جعفر تیار ادلی چونڈا لیا، عبداللہ ابن جعفر تیار نو بلایا اور بلا کے پیا دیئے، بحر جود و سخا لقب ہے نا تیرا، میں سنیا کو منگتا کہ تیرے کل خیرات منگے تو اس نو اتنا دینا ہے بے دوبارہ منگن جو گنے چھوڑ دا۔ اس نے سچے فرمایا وطاج میں ازماواں، تو دی گل نہیں سنی، میں ازماواں، فرمایا ازماؤ۔ مسکرا کے بی بی فرمایا دنیاوی حساب میرے نویکلے عباس دی شادی ہے، دنیاوی حساب 2 امامہ تو خرچہ کرنے گھٹنا نہیں، ہائے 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 2 امامہ تو خرچہ کرنے گھٹنا نہیں۔ لو جی ہون میں جملہ دا پیا پورا پنڈال بیدار ہوئے، جڑے بندے دے ہاتھ دا مالک عباد آتن غازی دی جنگ دیاں ویلاں سناواں۔ عرشی لباس عبداللہ ابن جعفر تیار پایا، عرشی لباس پا کے عرشی نالین پائی، عبداللہ ابن جعفر تیار جنگ دے اگے اگے ٹردا ہوندا ہے، لکھن والے حد کر دیتی ہو سکیا منظر کیڑا کانت علی رؤوس میت من غلمان ابن تیار تسوتا، 100 نوکر عبداللہ ابن جعفر تیار دے نال آئی جنہاں دے سراں تے وڈے وڈے تھال ہن، انہاں تھالاں دے وچ کی آئی فیہ جواہرات وا یواقیتا، جدے وچ ہیرے یاقوت ہن، ایک ایک ہیرے دی قیمت ملک حجاز دی شاہی آئی، قبضہ تن مٹھیاں بھر بھر کے غازی تو وار وار کے سٹدا ہوندا ہے تے اعلان کر کے آتا ہے او مدینے والے محمد تے درود پڑھو، علی دے دشمن تے لعنت کرو، غازی دا صدقہ لوٹ لو۔ اللہ سے تو سلامتی عطا کرے، عباس کا صدقہ، محمد تے درود پڑھو، علی دے دشمن تے لعنت کرو۔ میری نوکری ہے محمد تے درود پڑھو، علی دے دشمن تے لعنت کرو، غازی دا صدقہ لوٹ لو۔ آتھا جملہ حسن ہاتھ نپیا، حسین ہاتھ نپ کے آدھیں بھیرا کتنا خرچہ کروں ہے، مسکرا کے آدھے ہاتھ چھوڑو اتنا خرچہ کروں ہے، غازی دی جنگ دا صدقہ عرب وچ وقت کوئی بھوکھا نہ روے، ہائے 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 عرب وچ وقت کوئی بھوکھا نہ روے۔ جنگ ٹری تساں حق ادا کر دیتا، میں جتنی مشکل پڑھدا پیائی تساں اتنی ہمت نال سنے، میرا اس دھرتی نو اس پنڈال نو سلام۔ جنگ پہنچی، ابل فضل دی جنگ فضل دے گھر پہنچی، حسن بادشاہ سیغہ نکاح پڑھیا، حسن بادشاہ سیغہ نکاح پڑھیا، بڑا قیمتی جملہ کیوں بجلفکار بھی بھائی مقبول جی، کائنات دیا رازکاں فضل دے دسترخوان تو کھادا، کائنات دیا رازکاں فضل دے دسترخوان تو کھادا۔ اچھا اس جملے دا تھوان بھی پتہ ہے، لیکن پردیداراں دے اللہ پردے سلامت رکھے انہاں نے زیادہ پتہ اس گل بنرا 5000 واری ویکھیا ہوگے نا، شادی والے دھیاڑے عورتاں ضرور ویندیاں کہ اج روپ چڑھے ہے کہ کوئی نہ، بڑا ہاشمیاں دے چند دا روپ دسو، پڑا روپ
जवाना देसो कीमत रखो कितनी कीमत मेरी झोली दे विच दे सकदे हो लेट भी आई उस दे बावजूद मजलिस पूरी पड़ी खला थोड़े इश्क दे विच रखो कितनी कीमत बनदी है बिस्मिल्लाह पढ़ के सैन दी अम्मा सेरे दियां लड़ियां हटाइयां ते नूर दियां किरना गाजी दे चेहरे चों निकलियां वेखण वालियां औरतां अखी ते हाथ रखे बीबी सेरे दियां लड़ियां चा के एक मोढे ते रख के औरतां दियां अखी तो हाथ चा चा के पिया दिए हुण दसो यूसुफ सोना है या साडा चंद कंजूस है वो बंदा जिहड़ा गाजी दी जंजीर खुश नहीं हो सकता यूसुफ सोने मैं सिर्फ शबान च पढ़दा मुहर्रम में भी घट पढ़दा सिर्फ शबान च पढ़दा क्योंकि है शबान दी यूसुफ सोने ये साडा चंद जज़ाकल्लाह यूसुफ सोने ठीक यूसुफ सोने ये साडा चंद गाजी दी जंग वापस टुरी जिस शब विच अब्बास दी बारात वापस आई ओ शब शबे कदर हो गई ओ शब शबे कदर हो गई तुहानू अलम दी कसम तुहानू कुरान दी कसम तुहानू औलाद दी कसम त्रै वड्डियां कसमां दित्तियां दाद नहीं मंगदा एक जुमले दा जवाब मंगना दियो मेरी गल दा जवाब पूरा मजमा बोल के देवे मेरी गल दा जवाब 5000 मुरब्बा होवे किसे दा पुत्र दी होवे शादी वलीमे कितने कर दे इको ही रजलोकार पिया देने एक पिया देने एक तुझी सारे पिया दो एक ए मेरा दुआ अलमा ते हाथ है आप अंदाजा लवी जो हसन ते हुसैन नु केडा प्यारा ही मैं दो अलमा दी कसम चाह के प्यादा 34 दिहाड़े हसन ते हुसैन रल के वलीमा कीता है अब्बास दा कितने दिहाड़े 34 दिहाड़े वलीमा कीता है अब्बास का 14 दिहाड़े हसन कीता है अगू रमजान दा चंद चढ़ पे यकम रमजान तू चाह के 20 रमजान तक इफ्तार तू लैके सहर तक शबीर दे मेहमान खाने खुले हुए होंदे और हसन बादशाह ऐलान करा दिता पूरे अरब दे विच 34 दिहाड़े साडा कोई लगदा है ते भावें नहीं लगदा घर टुक्कर ना पकावे साडे दस्तरखान खुले ने ते इथां आ खावे डोकरा पूछया बादशाह सारे ते तेरे मोहब नहीं हैं क्यों पिया दियो सारे ते तेरे मोहब नहीं हैं क्यों पिया दियो सरकार मुस्कुरा के फरमाया मेरे गाजी दी खुशी है मैं किसी नू सड़दा होया बर्दाश्त नहीं कर सकदा भावें तवई क्यों ना होवे मेरे अब्बास की खुशी मैं किसी नू सड़दा होया बर्दाश्त नहीं कर सकता भावें अल्लाह थोड़े रिस्क वक्त इकबाल इजाफा पावे जेड़े अब्बास की खुशी से खुश हो अल्लाह उन्होंने हमेशा खुश रखे इस गम के सिवा कोई गम न दे बनियाने मजलिस से मरहुमीन दे खुदा दर्जात बुलंद फरमावे अल्लाह से तो सलामती रखे पूरे घर नु खानदान नु अल्लाह सलामत रखे मैंने बोल के गल का जवाब दियो जिदों शादी ते इतने खुश सन वो गाजी जिदों जीन तो लथा हो सी मैं नौकर हाँ जीन तू लथा उसी वत वैन न कीते उसने बाबे रो रो के प्यादे ने इजाजत नहीं मिली हाथ मलदा अब्बास टुर गया अगर गाजी दी तलवार चले आ वत बाजारा च न रुले आ जदों जन जाइए ना अब्बास वापस पहली शब गुजर गई तो सुबह दे चढ़िया तो फिजा कमरे चढ़ फरमाया हाँ मैं कनीज कुरान मिजाज दूलन मैंने सदे मां ने
من ماں سدے من ماں سدے آدھی بسم اللہ جی ہناں دی ماں ہے تے میری بھی ماں ہے. کتنا عرصہ ہوگی اس حویلی آدھی بڑا عرصہ ہوگی. آدھی اگر بڑا عرصہ ہوگی تو میرا ایک سوال ہے جن دے نال میرا عقد ہویا ہے او دیاں بہناں کوئی نہیں. تیری سمجھ نو سلام ہے تیری سمجھ نو سلام ہے. جن دے نال لکھ لکھ واری آکھا تواڈے سمجھن تو صدقے جن دے نال میرا عقد ہویا ہے نوکراں وی رہنا او دیاں بہناں میں کروڑ واری آکھا میں کو تھک گیا. جن دے نال میرا عقد ہویا او دیاں بہناں کوئی نہیں. فضا ماتم کر کے پیا دیے نہیں جگ تو چنگیاں بہناں واتے بھرا پیارا نے آدھی ایڈا پیارا ہے اپنیاں چادراں دے چولے سی سی کے پویں دیاں رہی وت رو کے پوچھ دی پئیے ہاتھ بن کے جے پیارا ایڈا نے تے جانج نال کیوں نہیں آیا. بندہ شیعہ جندی ہائے نہیں نکلی فضا رو کے آدھی یہ گلے نہ دے جدو جانج ٹری آئی ادو چٹا دیں وہ چٹے دیں گھر تو باہر کدی نہیں آیا وہ تے ماں دی قبر تے چاندیاں پچھلیاں راتی ہے جواہ اے مجلس ہے اے حسن مجلس دا جی ویرن لکھ لکھ واری آکھا وہ تے ماں دی قبر تے بھی چاندیاں پچھلیاں راتی دے وچ ویندیاں. آدھی بسم اللہ جی تو برات آئی آئی ادو تے رات آئی ادو دروازے تے استقبال چکرنا پھر رو کے پیا دیئے اے بھی ایک وکھرا درد ہے جدو برات آئی آئی نا ادو دروازے تے استقبال اس واسطے نہیں کر سکیاں کہ او کھلوتیاں کبھی ہیں. میں بسم اللہ کرا او کھلوتیاں کبھی نہیں. میں نے وہ ذہن تو لے گیا فضائل جو مصروف ہو گیا اس سے ذہن تو لے گیا. میاں مشتاق صاحب کو 29 مارچ چلے دیاڑے مجلس عزا ہے بشرط زندگی میں نوکری ضرور کر سا بانی دی حیثیت ہے. جی آجو عمران بھائی آجو میں تھوڑے انتظار کافی پڑ گیا. بی بی پاک عزت بخت اقبال اضافہ کرے مخدومہ قدم قدم تے محافظت کرے. میرے سید ہون دے حوالے نال ہمیشہ محترم میرے سگے بھائی پیر عمران کاظمی صاحب ممبر دی بارگاہ چا امر سرکار صبح دیں چڑھیا حویلی دے وچ عباس حجاب آکھیا فرشتیاں پردہ کیتا عرش دے بوئے بند ہوئے آلیہ کنیزاں دے جھرمٹے چ غازی دے حجرے چاہیے. تھوڑے سمجھن تو صدقے بھائی تھوڑے سمجھن تو صدقے غازی دے حجرے چاہیے. عباس دے حجرے دے وچ آ کے پیا دیے میں غازی نو چاہ کے پال دی رہی ہوں. دولن اٹھ کے آلیہ دے قدمہ تے ہاتھ رکھن لگی بی بی ہاتھ نپ کے چوم لے تے چوم کے آکھیا میں فرشی جاگیران دی بھی مالک ہاں میں عرشی جاگیران دی بھی مالک ہاں تے غازی میں نو جگ تو ڈھیر پیارے میں نے دس میں منہ وکھائی دے ویرے کی دے ماں جڑے بندے سر تے بائی رکھ کے روندے پیو ہاتھ ودھا کے آدھیے بسم اللہ جے دینے تے میں اپنی سنگت دے جا. جنو اشارے دی سمجھ آئیے آلیہ ہاتھ چوم کے آدھیے ارمانے ہاتھ نازک نے ہاتھ کڑیاں وڈیاں اوکھیاں بڑے حوصلے نال سنبھل دیا ہو میں وین دے تھون قریب کردہ ہوں. لکواری ایک روایت ہے جدو میں کتاب دے وچ پڑھی آئی نا خدا دی قسم ہے اور روایت پڑھ کے جگر پھٹدا ہاں جڑی روایت میں جناب دے حوالے پہ کردہ اللہ کرے 5-7 بندے سمجھ جاؤ. عمران پیر میں کتاب دے وچ پڑھے ہے کہ بازار شام سب تو چوکھے پتھر غازی دے سر نو لگے بڑے جگرے دا مالک آئیو بندہ جے چھڑی ہائے نہیں کی تھی بازار شام میرے سب تو چوکھے پتھر غازی دے سر نو لگن دے نال مار کے ایک جملہ دیان پتھر مار مار کے آدیان راج راج کے مارو اے دی وجہ تو بہن بھیرا بیعت نہ کر دے. غازی تے ایڈا مانا نے جو اے دی وجہ تو جنگلائیں جب بہنہ لے کے 6 مہینے رلدہ واہ. اللہ مان بھائی ہن دی لوڑ آئی او تیرے رخسار تے تر آئی میں دعا کرنا رب تن کربلا لے جاؤ. اسی جدو پہلی واری کربلا گیا ہے اسی سمجھیا ریت ہو سی ٹبے ہو سی
لیکن کربلا جا ڈٹھی تے پتہ لگا نہیں ریت ٹبے مک گئے، حرم بن گئے، زریاں بن گئی، سونے دیاں چاندی دیاں، بس ہر کسی آکھیا کربلا شہرے، کربلا شہرے۔ ایک بندہ ہائے کرے میں راضی ہاں، بندہ دھیاں لے کے شام جانے، بندہ دے شام ملک۔ اس جملے تو بعد میں فیصلہ کرنا ہے جو جڑا حکم ہے میں کتنا پڑھنا ہے۔ کربلا شہر نہیں، شام ملک نہیں، یہ دو قتل گاہوان بھلا ہوئے جدی ہائے نکلی، یہ دو قتل گاہوان میاں مقبول دی کتنی ہے ہائے کرسن میں نہیں جاندہ۔ کربلا او قتل گاہے جتھے علی دے پوتر گسرے رہے، تے شام او قتل گاہے جتھے علی دیاں دھیاں جندہ ہاتھ ہائی تے سینے تے نہیں آ سکیا۔ بندہ بڑے جگرے دا مالک ہے، پھر عمران شاہ دا بھی بڑا سارا تعلق ہے، انہاں دا بھی گھر ہے، میرا بھی گھر ہے۔ لاہور دے نال ایک جائے قلعہ بھٹیاں آزاداری دے حوالے نال بڑی پرانی جائے، بابا غلام نبی بھٹی مالا گری کے رحمت کرے۔ 2013 دی گل ہوئے تے میں جوئیاں لے 24 سفر کوثر دی مجلس آئی، میں پڑھدا کھلاواں، میں یہ جملہ کہ اپنے قبیلے دا سردار آدمی آئی جتیاں چ بہ کے بہ کے مجلس سندا جتیاں چ، میں جملہ کیا تے بیماران انہاں دنوں دے وچ بڑے اوکھے اٹھ کے انہاں سجا ہاتھ ایتھے رکھیا، انہاں کہ غلام بس مجلس مک گئی ہے، بندیاں نو سمجھ نہیں لگی جڑا لفظ انہاں آکھیا او دے بعد میں اضافی بیان کیتا ہے، ورنہ میرے پڑھن دی لوڑ گریے واسطے نہیں رہ گئی۔ اس منہ تے پیٹ گیا کہ اس کیا مومناں نو دس بھرا دی مقتل وچ ریت ڈھیر آئی، بہن دی مقتل وچ بدماش ڈھیر آئی، بدماش نچدے پیاں جدوں غازی دیاں بہناں بازار چائیاں، شرابی ہسدے پیاں جدوں علماء دیاں بہناں چادر لٹا۔ تیرے تے کرم ہے بھائی، ہاتھ ماتم والا چایا کرو، 3 لکھ واری میری نوکری۔ اوے علی دے پتر بڑے مظلوم ہیں، میں تھے بھی رہن کر دے وہاں تے مجلس میرے حصے دی پوری ہے۔ علی دے پتر بڑے مظلوم ہیں، اے پائی کھلا گل وچ کپڑا سنی بھائی ہائے کرے، ماتم والا مطالبہ صرف شیعہ تو ہوندا ہے۔ علی دے پتر بڑے مظلوم نے، مگر علی دیاں پتراں نوں مارن واسطے بندیاں نوں لمے کربلا دے سفر کرنے پے گئے۔ علی دیاں دھیاں ایڈیاں غریب نے انہاں نوں مارن واسطے سفر کہیں نہیں کیتے، ہر دے بوئے تے ٹر کے گئیاں نہ، جیندا جتنا دل کیتا اس اپنے گھر دے دروازے تے کھلو کے غازی دیاں بہناں نوں ماریا، اعلان کر کے آدیا رج کے مارو ولی دیاں دھیاں۔ پردیدار دے سر تے چادر نہ ہوئے، انہاں دی ہائے گواہی دے سی۔ شام دا ٹائم ہوئے تے اپنی چھتی ہوئی حویلی چ پردیدار ہوا تے مؤذن آکھے اللہ اکبر، پردیدار کی کر دیں کمرے ال بھج دے، کیوں؟ چادر چاواں سر تے رکھاں، ننگے سر اذان نہ سنا، لیا قرآن رکھ میرے سر تے، شام دے باہروں 14 بانگاں ننگے سر علی دیاں دھیاں سڑیاں۔ جدوں 15ویں اذان ہون لگی ہے، مؤذن آکھے اللہ اکبر، آدھی ای شبیر وس لگ دئی تے ایک چادر منگا۔ نانے دیاں اذاناں پیاں ہوندیاں تے میرے سر تے چادر کوئی نہیں۔ میں اگر کوئی بندہ پوچھے نا کربلا گئے میں نہ بالکل بی بڑی واری کرم کیتا ہے، میں 21 وار دا زوار۔ میں نے کوئی بندہ پوچھے شام گئے، میں نے آنا گیا ہے شام ہے، بازار ہے، دربار ہے، لفظ نہیں بن دے کہ میں سمجھا ماں بات۔ اگلا سوال کر دے نزادار ماحول کیسے بات، میں اس بندے نو جھولی چاہ کے دعا کروا تھون بھی کروں یا آمین آکھی بہتر آمین دی جاتے بھی اگر ہائے آکھ سے تے مور لگ جاتی جلدی۔ میں انہا رب تینوں شام لے جاوے۔ جدو شام جاویں انشاءاللہ تو کلا نہ ہو، اگر شرم نہ پیاندی تے اچھی آئے کر، جدو شام جاویں تیرے سجے موڈے نال تیری ماں ہوئے، اگر آکھ سکدے ہو تے ہور اچھی آئے آکھوں مہر پہ لگ دی نے، جدو شام جاویں تیرے کھبے موڈے نال تیری بہن ہوئے۔
ایک باری ساجا مجمع ہائے کرے تے میں اتھائی بین اکھاں جدو شام جاویں تیری کن پچھو تیری دھی ہوئے وہ یہ سارے رشتے نال لے کے انشاءاللہ تو اس بازار چو لگیں جی تو سجاد لگیا جدو بازار ٹپ گئے ہو تین پوچھنا نہ پوسی یہ تو کیڑیاں اوکھیاں لگیاں نمازی دیاں بہنا اسی کلے ذاکر نہیں جڑا یا حسین آکھ لوے او ذاکر ہوندے تُجھی سارے ہی ذاکر ہو ایک جملہ ہے ادھا میں پڑھنا ہے ادھا تُسا پڑھنا ہے میں 2 منٹ دا وین کرا سارے رلو میرے نال تریجے دھیڑے ایک رکا سجاد دے ہاتھے آ رکا سجاد دے ہاتھے آ اوتھے علی دی دی آلیہ دی نظر سجاد دیاں اکھیاں پہ سجاد دی نظر رکے تے پہلا جملہ جڑا لکھی آئی سجاد دے جگر چپار ہو گیا لکھی ہوئی آئی مانو آگ تیرے پیو دی شاہی نہیں نکلی ہائے کہہ دنے توں بازار سج گئے اے تمام مکمل ہو گیا استقبال دا ہون اٹھتے چڑھ کے نہیں نقش بندی آلے بھراؤں تھوڑا دیا مائک بھی کھولنا ہے ڈیلی کو رکھ کے تھوڑا وین بھی کرا ویا مہربانی اٹھتے چڑھ کے نہیں پیدل ٹر کے آوے وہ جملہ قریب آگیا اپنے آپنو آمادہ کرو میرے نالا کھڑدا اٹھتے چڑھ کے نہیں ٹر کے آوے رکا پڑھدا آیا حمزہ جعفر حیدر دی کل غیرت سجاد دی اکھ چو لڑیے اوتھو علی دی دھی بھج کے نیڑے آئیے بدیاں ہویا ہتھاں دیاں اینا جائیں نال لڑ دی رات پور کے دیئے حوصلہ کر ٹرنا میں تے روندا پڑھاؤ میرے نال پورا مجمع ٹرنا میں خطیب منزلت معراج دی بیٹی حجاب توحید پا کے بازار اچ پہلا قدم رکھیا دین دی تکمیل اپنے زخمی پیرن نال بن کے ایوب دے صبر تے پیر رکھ کے علی دی دھی دربار ال ٹر پئی اے میرے گل وچ کپڑے اے ہاتھ بدی کلاں شرابی کتنے ہیں میں جاندا پر میں تیرے جگر واسطے نہیں پڑھدا بدماش کتنے ہیں میں جاندا پر میں نہیں پڑھدا نچن والے کتنے ہیں میں جاننا پر میں نہیں پڑھدا اگر یہ جملہ نہ پڑھساں تے عالیہ ناراض ہو سی تو میرا بازار کیوں لکا گیا ہے بس سے 24 تے اچھی ہائے کریں لیا قرآن رکھ میرے سر دے 1 لاکھ بندہ ہائی جڑا ڈھول پیا وگیندا درمیان علی دیاں دھیاں جندے کول ہاتھ آئی تے او دا سر تے نہیں آیا بندہ بڑا وڈا امیر آ گیا جی لکھ وریا کا 1 لاکھ بندہ جڑا ڈھول پیا وگیندا درمیان علی دیاں دھیاں انہاں دے ہاتھ رجے جنو عالیہ دی عزت نہ پدے بندہ ہائے ضرور کرے شمر چوکاں دے نچدا ودے نچ نر گیا دے کھلوتیاں کیوں پتھر مارو سفین والے غازی دیاں بہنا اللہ مان مائے کھولو بھائی جان تھوڑا مہربانی رومن علی عزاداراں وین کرن والے لوگاں چھڑے پتھر لگنا ساڈیاں ماواں بہنا عید علی راتی وال کھول کے لاہور دی ملکہ دے در تے ماتم نہ کرنا صرف پتھر نہیں لگے میرے بال سید او دے سر تے قرآن رکھ لوے صرف پتھر نہیں لگے انہاں کمینیاں عورتاں پرانے کپڑیاں نو اگ لا کے علی دیاں دھیاں دے سڑے میری سین بازار جھڑ پئیے رو رو کے دیے وے سجاد بچڑا کیوں ود گئیے بھیڑ بازار دے وچ مینوں عابد پتا لا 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 بندہ ہاتھ نہ پلو اللہ مان چلو بزرگاں دا ایک وین میں کر دینا بزرگاں دا ایک وین میں کر دینا اللہ درجات بلند کرے پیر خادم حسین چک ٹھتی والے انہاں دا وینے انہاں دا نام لے کے کردا پیا بزرگاں دیاں پہلا چوک آیا اصغر دی بہن دیے دربار کتنا دور ہے بی بی دیے حوصلہ کرا اگلا چوک آیا دیے دربار کتنا دور ہے بی بی دیے اور حوصلہ کرا 7ویں گلی دا موڑ
چھڑایا ہے رش اتنا ودیا ہے تنگ گلی آئی علی دیاں دھیاں دیوار نہ لگیاں معصومہ دیے تنگ گلی ہے تنگ رسی ہے میرا ساپیا گھٹی گیا اللہ دے ناتے دس دربار کتنا دور ہے عالیہ ہاں نہ لایا ہے تے رو رو کے دیے کیوں میں تو ول ول آئیو پچھلی ہے ہوئے کہ میں کدی شاہ دیکھی آئی آج میں رلیاں ہاتھ آئی جو دا سیر کا نہیں آیا بندہ بڑے جگرے دا مالک ہے بین پڑھتا جند واسطے حکم لکھواری میں تک یہ سب بلار پڑھتا ہی بڑے بھائی ملک علی رضا کو کرسا بلا زندگی کرے گے انہوں نے فون کر کے آکھیا غلام باغا تو بازار پڑھتا ہے میں کیا بھائی جن پڑھتا انہوں نے کیا بازار پڑھتا ہے آلیہ دا بہ کے ٹرنا کیوں نے پڑھتا تیرا ہاتھ جانے ہوں تے غریباں دا ماتم عالیہ دا بہ کے ٹرنا کیوں نے پڑھدا میں آکھیا بھائی جان بندے برداشت نہیں کردے انہاں آکھیا بندیاں دا ڈاری کہ میں شرر تین قائم ایتھوں نب کے پوچھیا جان دا جو آئے ود کیوں نہ پڑھیا میں آکھیا بھائی جان فرماؤ انہاں آکھیا ممبر تے عزاداراں نو دسیا کر او سیداں ایک چوک دے وچ سمر حرام زادے تھوڑی دادی نو اتنا ماریا ہے ٹرن دی طاقت مک گئی ہوئے علی دیاں دھیاں ان ٹریاں جویں حسین ماتم کرو ہو جویں حسین اکبر ٹریا ان ودی اللہ بڑا وین ماتمی ہچاؤ ماتم والے بڑا وین جدو والیہ بہ بہ کے ودی ٹر دی آئی جنگا ہاتھ نہیں دکھدا ماتم واسطے انہوں دعوت پیا دینا غازی دے سیر پرواز کی دیئے اوتھے آیا جیتے حسین دی سانگ آئی آدھے اکھی بند نہ کر اللہ دے ناتے ویک دا صحیح نیزے مار ویک ہن ٹرین دے پے آئے آئے نال تازیان دے بھی وسائے دے پے تے میں آئی جاز پان کی دیناری دا تین شرابیاں دے وچ نیاں دی کڑی پا نیزے پئی چلے دیئے اٹھ دی باندی چلو کر دینا اگلا وین بھی میں نے ایک گل دے جواب دیو پورا مجمع تو میں سید نو ممبر دیوا جتھے جتھے موجود ہو بول کے جواب دیو بہن امیر دی ہوگی بہن غریب دی ہوگی ہاتھ چاہ کے دسو بھرا دا قاتل برداشت کر دیئے پرندے بندے بیٹھے ہو دسو بھرا دا قاتل برداشت کر دیئے ہون تیرا ہاتھ جانے تے غریباں دا ماتم سر تے ماتم اوہ بندے کر دے جنہاں نو عالیہ دا زخمی سر یاد ہے تیرا ہاتھ جانے تے سین دا ماتم جانے بھین برداشت قاتل نہیں کر دیئے ایک کیوں جائے بھین شبر نال شام تائی بلے دی گئی آئے آئے رون دی گئی تے بہن بھی کرے دی گئی باغی باغی ہل گئی پھی علی دی رول گئی پیش ہوئی یزید دے پھرا دی موت بھول گئی آنکھیں میں بطول ہائی کرتے زخمی دیا علی دیا پڑا ماشاء